حقیقی معاہدہ ہون تک امریکی جنگی جہاز، فوج دے ہتھیار ایران دے اندر تے ارد گرد موجود رہن گے۔ کسے وجہ دے نال معاہدہ نہ ہویا تاں پہلے توں بدترین بمباری کیتی جاوے گی۔ امریکی صدر ٹرمپ دی ایران نوں اک واری فیر دھمکی۔ سوشل میڈیا بیان وچ آکھیا، ساڈی فوج سامان سمیٹ کے اگلے مشن دی تیاری کردی پئی اے۔ ایہہ پہلے طے سی کہ ایران دے کول ایٹمی ہتھیار نہیں ہون گے۔ آبنائے ہرمز کھلی تے محفوظ رہے گی۔ اک ہور بیان وچ امریکی صدر نے آکھیا، لبنان نوں حزب اللہ دی وجہ دے نال معاہدے وچ شامل نہیں کیتا۔ طے ہویا اے کہ ایران دے وچ نہایت مؤثر رجیم چینج ہووے گا۔ امریکہ ایران دے نال رل کے تمام نیوکلیئر ٹیسٹ ختم کرے گا۔ ایران نوں فوجی ہتھیار دین والے ملکاں اتے 50% ٹیرف عائد۔ مذاکرات دا مقصد خطے وچ کشیدگی گھٹ کرنا اے تے سفارتی حل نوں اگے ودھاؤنا اے۔ اسرائیلی اقدامات نوں سفارتی کوششاں نوں سبوتاژ کرن دی کوشش قرار۔ پاکستان وچ ایرانی سفیر رضا امیر مقدم دا آکھنا اے کہ اسرائیل دی بار بار جنگ بندی دی خلاف ورزیاں ایرانی عوام وچ شکوک برقرار نیں۔ وزیراعظم شہباز شریف دی دعوت اتے ایرانی وفد اج راتی اسلام آباد اپڑیا اے۔ اہم مذاکرات ایران تے 10 نکات فارمولے دی بنیاد اتے ہون گے۔ دوجے پاسے ایرانی وزیر خارجہ دا فیلڈ مارشل عاصم منیر نال رابطہ۔ ایرانی میڈیا دے مطابق عباس عراقچی نے فیلڈ مارشل نوں جنگ بندی دے اسرائیلی خلاف ورزیاں توں آگاہ کیتا۔ جنگ بندی دا تعلق صرف ایران دے نال اے، لبنان شامل نہیں۔ لبنان دی وجہ دے نال معاملہ ٹٹیا تاں ایہہ ایران دا اپنا انتخاب ہووے گا۔ سیز فائر ہمیشہ مشکلات دا شکار ہوندا اے۔ اسلام آباد وچ مذاکرات لئی پرامید آں۔ امریکی نائب صدر جے ڈی وینس دی میڈیا نال گل بات۔ ایرانی سپیکر قالیباف دے بیان اتے ردعمل دے وچ آکھیا کہ 15 دے وچوں تن نکات اتے اختلاف آ تاں چنگی گل اے تے بہت ساریاں گلاں اتے اتفاق وی آ۔ امریکی میڈیا تے ایران دے وچ کجھ لوک غلط 10 نکات پیش کر رہے نیں۔ ایران دے پرانے نکات ردی وچ سٹ دتے، نویں 10 نکات اتے گل ہووے گی۔ ایران یورینیم افزودہ نہ کرے، ہن ایرانیاں نوں اگلا قدم چکنا ہووے گا۔ ڈیل ایہہ آ کہ سیز فائر ہووے، گل بات ہووے تے ہرمز کھلے۔ ایرانی سپیکر پارلیمنٹ باقر قالیباف دا آکھنا اے کہ گل بات توں پہلاں ہی جیہڑا اے اوہ 10 نکاتی تجاویز تے تن نکات دی خلاف ورزی جیہڑی اے اوہ کر دتی گئی اے۔ جی بالکل۔ لبنان تے حملہ، ایرانی فضائی حدود وچ ڈرونز دراندازی کیتے گئے۔ ایران دے یورینیم افزودگی دے حق دی نفی کیتی گئی۔ اس صورتحال وچ جنگ بندی یا مذاکرات غیر معقول نیں۔ خلاف ورزیاں ہوئیاں تے جنگ بندی توں دستبردار ہو سکدے ہاں۔ وزیر خارجہ عباس عراقچی نے آکھیا، دنیا لبنان وچ قتل عام تکدی پئی اے، جنگ بندی دی شرط واضح تے دو ٹوک نیں۔ امریکہ جنگ بندی یا اسرائیل دے ذریعے جنگ وچوں اک دا انتخاب کرے۔ گیند امریکی کورٹ وچ آ، دنیا تکدی پئی آ کہ وعدیاں اتے عمل ہوندا اے یا نہیں۔ خطے وچ مستقل امن دی امید، دنیا دیاں نظراں اسلام آباد اتے۔ امریکہ ایران مذاکرات دی جیہڑی میز اسلام آباد وچ سجے گی۔ ایران تے امریکہ دے نمائندے اج راتی اسلام آباد اپڑن گے۔ ترجمان وائٹ ہاؤس کیرولین دا آکھنا اے، امریکی نائب صدر جے ڈی وینس مذاکرات لئی پاکستان آؤن گے، جبکہ وٹکوف تے ٹرمپ دے داماد جیرڈ کشنر وی نال ہون گے۔ مذاکرات دا پہلا دور مقامی ویلے دے مطابق کل سویرے ہووے گا۔ باہروں سرنگاں دا خدشہ، ایران نے آبنائے ہرمز نوں مکمل بند کر دتا۔ بحری جہازاں دی بحفاظت آمد و رفت لئی متبادل رستہ مقرر، نقشہ جاری۔ آبنائے ہرمز توں لنگھن لئی پاسداران انقلاب نال تعاون لازم قرار۔ ایرانی بحریہ نے خبردار کیتا ہے کہ جیہڑا وی جہاز بغیر اجازت لنگھن دی کوشش کرے گا، تباہ کر دتا جاوے گا۔ امریکی جریدے دے مطابق ایران بحری جہازاں دے کول ٹول ٹیکس وصول کرے گا۔ ایران نے اس حوالے نال ثالث ملکاں نوں آگاہ کر دتا۔ اسرائیل دی لبنان اتے وحشیانہ بمباری، 10 منٹ دے وچ 100 توں ودھ تھاواں اتے حملے، 254 افراد شہید، 1165 توں ودھ زخمی۔ بیروت، وادی بیکا تے جنوبی لبنان نوں نشانہ بنایا گیا۔ کئی عمارتاں ملبے دا ڈھیر بن گئیاں۔ قاسمیہ پل تے قبرستان وچ جنازے دے دوران وی بمباری۔ حزب اللہ دا وی جوابی وار۔ منار دیک، مقبوضہ بستیاں نوں راکٹاں نال نشانہ بنایا گیا۔ لبنانی صدر دا لبنان نوں جنگ بندی معاہدے وچ شامل کرن دا مطالبہ۔ فرانس، سپین تے آسٹریلیا دا وی لبنان نوں جنگ بندی وچ شامل کرن دا مطالبہ۔ پاکستان دی لبنان دے خلاف اسرائیلی جارحیت دی شدید مذمت۔ ترجمان دفتر خارجہ دا آکھنا اے اسرائیلی اقدامات خطے وچ امن دی کوششاں نوں نقصان پہنچا رہے نیں۔ عالمی برادری دے کولوں اسرائیلی جارحیت دے خاتمے لئی مؤثر اقدامات دا مطالبہ۔ پائیدار امن تے استحکام لئی جنگ بندی دا مکمل احترام ناگزیر قرار۔ دوجے پاسے وزیر خارجہ اسحاق ڈار دا سعودی ہم منصب فیصل بن فرحان نال ٹیلیفونک رابطہ۔ لبنان وچ جنگ بندی دی خلاف ورزیاں اتے گوڑھی تشویش۔ اسحاق ڈار نے دیرپا امن لئی پاکستانی کوششاں اتے سعودی حمایت نوں سراہیا۔ جنگ وقتی طور اتے ٹل گئی، بھراواں نوں بھراواں دے نال لڑان دی کوشش کیتی گئی۔ عارضی سیز فائر نوں مستقل جنگ بندی دے وچ جیہڑا تبدیل کراں گے۔ امید ہے کہ اسلام آباد مذاکرات کامیاب ہون گے۔ وزیراعظم شہباز شریف دا وفاقی کابینہ دے نال اجلاس۔ اجلاس وچ گل بات۔ آکھیا، جنگ بندی دے معاملے تے عسکری قیادت تے سیاسی قیادت دے نال قدم دے نال قدم ملا کے محنت کیتی ہے۔ پاکستانی سیاسی تے فوجی قیادت اک ہی اتے اک ہی رہے گی۔ امریکہ ایران جنگ بندی اتے ملک بھر وچ جمعے نوں یوم تشکر۔ کابینہ اجلاس وچ وزیراعظم شہباز شریف دا تالیاں دے نال استقبال۔ اسلام آباد دے وچ ایران امریکہ مذاکرات، حکومت تے اپوزیشن اک پیج اتے بیٹھیاں نیں۔ حکومت دی درخواست اتے اج راولپنڈی جلسہ ملتوی کر دتا۔ ترجمان تحریک تحفظ آئین پاکستان دا آکھنا ہے حکومتی وفد دی اپیل اتے جلسہ ملتوی کیتا۔ حکومتی وفد وچ خواجہ آصف، اعظم نذیر تارڑ تے طارق فضل چوہدری شامل۔ دوجے پاسے مولانا فضل الرحمان نے کل احتجاجی مظاہریاں دی کال واپس لے لتی ہے۔ وزیر داخلہ محسن نقوی دی سربراہ جے یو آئی دے نال اسلام آباد وچ ملاقات۔ ملکی سیاسی صورتحال تے عالمی امور تے گل بات۔ مولانا نے جنگ بندی لئی پاکستان دی سفارتی کوششاں نوں سراہیا۔ گورنر سندھ دی درخواست اتے ٹرانسپورٹرز تے تاجراں دی ہڑتال دی کال مؤخر۔ اسلام آباد وچ امریکہ ایران مذاکرات لئی تیاریاں، سیکیورٹی دے سخت انتظامات، متعدد شاہراہاں بند، ریڈ زون وچ داخلہ روک دتا۔ وفاقی پولیس نے بند شاہراہاں لئی متبادل روٹس فراہم کر دتے۔ وفاقی دارالحکومت وچ جمعرات جمعے نوں مقامی تعطیل ہووے گی۔ راولپنڈی دے وچ وی 9 تے 10 اپریل نوں عام تعطیل دا اعلان۔ قومی اسمبلی تے سینیٹ دے اجلاس وی غیر معینہ مدت لئی ملتوی۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی نال امریکی سفیر نیٹلی بیکر دی ملاقات۔ اسلام آباد وچ کل ہون والے اعلیٰ سطح دے مذاکرات اتے تبادلہ خیال۔ مذاکرات دے انتظامات توں متعلق امور اتے گل بات۔ محسن نقوی نے آکھیا، امریکی نائب صدر جے ڈی وینس ساڈے مہمان خصوصی نیں۔ غیر ملکی مہماناں نوں سیکیورٹی دی فراہمی دا جامع پلان مرتب کیتا ہے۔ امریکی سفیر نیٹلی بیکر نے پاکستان دے مخلصانہ کردار دی تعریف کیتی۔ وزیر اعلیٰ پنجاب مریم نواز نے پنجاب پولیس پاکستان ایپ دا افتتاح کر دتا۔ شہری گھر بیٹھے قیمتی دستاویزات دی گمشدگی رپورٹ درج کروا سکن گے۔ پولیس سٹیشن یا خدمت مرکز جان دی لوڑ نہیں۔ ایپ تے اندراج دے بعد ایف I R وی گھر تے موصول ہوئے گی۔ مریم نواز پنجاب پولیس پاکستان ایپ دے اجراء تے اظہار اطمینان کر چکیاں نیں۔ آکھیا، جدید ٹیکنالوجی دے ذریعے عوام لئی آسانی پیدا کرنا ساڈا عزم ہے۔ سینئر وزیر پنجاب مریم اورنگزیب دی زیر صدارت ورلڈ بینک پراجیکٹس دا جائزہ اجلاس۔ ورلڈ بینک دے کنٹری ڈائریکٹر دی شرکت۔ حکومت پنجاب نے ورلڈ بینک دے تعاون نال جاری منصوبیاں دا تفصیلی جائزہ لتا۔ وزیر اعلیٰ پنجاب دے وژن دے تحت ڈیجیٹلائزیشن منصوبیاں دے وچ پیش رفت دا جائزہ لتا گیا۔ مریم اورنگزیب نے آکھیا، شہریاں نوں صاف شفاف طریقے دے نال سروسز دی فراہمی حکومت پنجاب the mission ہے۔ جنگ بندی دے اعلان دے باوجود اسرائیل دی خلاف ورزی، ایران دے شہر اصفہان وچ دھماکے، صوبے خوزستان وچ وی اسرائیلی ڈرون مار سٹیا۔ ڈرون دا ملبہ ڈگن نال بچہ جاں بحق۔ اوہدے 24 گھنٹیاں دے وچ کویت تے ایران توں چار میزائل تے 42 ڈرون حملے۔ کویتی وزارت دفاع دے مطابق حملیاں وچ پیٹرول تنصیبات تے بجلی گھراں نوں نشانہ بنایا گیا۔ قطر دا آکھنا ہے، بدھ نوں ست بیلسٹک میزائل تے متعدد ڈرون حملے ناکام بنا دتے۔ مسجد اقصیٰ نوں 40 دیہاڑے بند رکھن توں بعد کھول دتا گیا۔ اسرائیلی حکام نے سویرے نمازیاں نوں مسجد جان دی اجازت دے دتی۔ نمازیاں دی وڈی تعداد نے مسجد اقصیٰ دا رخ کیتا تے ایران دے وچ ایران دے وچ حزب اللہ دے حق وچ مظاہرے، حزب اللہ نوں جنگ بندی معاہدے وچ شامل کرن دا مطالبہ۔ دوجے پاسے پاسداران انٹیلیجنس دے شہید سربراہ ماجد خاتمی نوں سپرد خاک کر دتا گیا۔ وینیو بدلیا مگر حیدرآباد کنگز مین دی قسمت نہ بدلی۔ پی ایس ایل وچ حیدرآباد کنگز مین دی مسلسل شکست۔ پشاور زلمی نے 4 وکٹاں توں فتح اپنے نام کیتی۔ 146 رن دا ہدف آخری گیند اتے حاصل۔ بابر اعظم نے 45 رن دی اننگز کھیڈی۔ ایونٹ which اج دو میچ کھیڈے جان گے۔ پہلے میچ وچ لاہور قلندر تے اسلام آباد یونائیٹڈ مدمقابل ہون گے۔ دوجے میچ وچ کراچی کنگز تے پشاور زلمی وچ جوڑ پوے گا۔